المصطفیٰ یعلمون۔ واجب التکریم سامعین کرام، ماہ مبارک رمضان المبارک اپنے انجام نو پہنچ رہا، 2 یا 3 دن باقی ہے۔ اج دا آخری جمعہ جڑا سی ادا کر رہے ہیں، عید دے انتظار سے ہیں 2 دن یا 3 دن بعد عید آنی ہے، مگر قربان جائیے امت دے ایک بہترین دانشور اور عارف دے جڑے علی بن حسین امام زین العابدین علیہ السلام، امام فرماؤں دے السلام علیکہ یا عید اولیاء اللہ الاکبر، اے رمضان شریف تو اللہ دے ولیاں دی اور اللہ نہ محبت رکھنے والیاں دی سب تو وڈی عید ہے۔ جڑی عید کپڑے پاؤنے تے کھانے وہ بہت چھوٹی عید ہے، یہ وڈی عید نصیب سی جو 29 یا 30 دن اللہ تعالیٰ دے ذکر تے نمازاں قرآن دی تلاوت لگے رہے، اینوں اولیاء اللہ دی عید اکبر آکھیا۔ یہ جہے سینے چ ایمان اور جنہوں کوئی عبادت نال محبت ہے اللہ دے ذکر، وہ قدر جان سکتا بھی یہ دن جڑے ہے دوبارہ سال کدوں نصیب ہونا ہے۔ 1000 جتن کرے کبھی بندے دے دل چ عبادت دا شوق تے لگن نہیں ہو سکتی جڑی رمضان المبارک۔ یہ خاص اثر ہے اس آواز دا جڑا اللہ دے رسول علیہ السلام نے فرمایا روزانہ عالم غیب چ اللہ دا فرشتہ ندا کردا یا باغی الخیر اقبل، نیکی نوں لبن والیا دوڑا وقت ہے، یا باغی شر اکثر تے برائی دے پیچھے دوڑن والیا ہونی شرم کرتے رک جا۔ وہ اثر تھی ویخ لے بھی گئے گزرے بندے بھی انہاں دل کافی حد تک مسجداں دا رخ کر دے، اللہ دی یاد کر دے، تو امام علیہ السلام فرماؤں دے اللہ دے ولیاں دی سب تو وڈی عید ہے۔ باقی دوسری عید حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماؤں دے ان مرید لمن قابل اللہ صیامہ و شکر قیامہ، عید تے مناؤں دا اس بندے نو حق ہے جہدے روزے رب نے قبول کر لے اور جہدے نفلاں دی اللہ نے قدر کی، ورنہ کپڑے پا لے کھا پی لیا نہ وہ پلے کو روزے ہے، روزے بھی ہے تو قبول نہیں ہوئے، یا نفل پڑے وہ بھی اللہ نے منہ تے مارے، فائدہ کی ہوا۔ بڑی پیاری بات کہی اللہ دے نیک بندے نے، جس لیے کہی ہے وہی ہماری عید کا دن جو تیری یاد میں گزرتا ہے۔ سال جڑا دن اللہ دی یاد گزرے انہوں عید سمجھو، دوجا تے ماتم دا دن۔ لوگاں نے آکھا عید آئی قالوا العید قلت اہلا ان جا بالوصل فعید، لوگ کہنے لگے اللہ دے بندے عید آئی ہو، کہنے لگا جے تم یار نال ملاقات ہو گئی تے عید ہے، وَإِلَّا فَهَذَا الْيَوْمُ يَوْمُ عاشور، ورنہ یہ سمجھو کہ ماتم دا دن عاشورے دا وہ انہاں بندیاں دے رون دا دن ہے جنہاں نے وقت ضائع کرتا، کپڑے پا کے آگے پلے کی لین آئے جے تسی اس خدا دے سامنے، کس شے دا شکر ادا کرنا، کس شے دی دعا کرنی ساری بات قبول کیتا کچھ بھی نہیں تسی۔